لو جی آخری گل میں پیر میر علی شاہ صاحب دی جڑی سنا رہا آلہ حضرت بریلوی پیر صاحب دا میں ودا سویرے کوئی اٹھے جی بزرگاں دا تقابل کرنا رہا اسی سارے دے غلام ہاں سنیا دا یہی تو مینوں تواڈے وچوں کوئی چہرہ مرجایا ہوا نظر نہیں آ رہا سٹیج آئے تے ویسے ہی نورن علا نورن اے تے قائدین جو ہے اے تے بزرگ جو ہے اے تے حضور دے دین دے خادم جو ہے کوئی بندہ پریشان چہرے والا نظر نہیں آ رہا اس واسطے کہ تواڈے جو کوئی بندہ گستاخ کوئی نہیں گستاخی جڑی ہے بہت بڑی سزا ہے چاہے صحابہ دی ہوئے چاہے بزرگاں دی ہوئے چاہے ائمہ دی ہوئے اے ہن حافظ سعید جڑا او تبلیغ او جماعت دعوی والا او دے بندہ ایک میرے کول آیا میں کہا یار گل کر اونے یا 6 گھنٹے میرے برباد کیتے تے چھوٹا جہا قرآن جیب وچ پایا میں کہا بخاری کہندا میں بخاری نو بھی نہیں مندا میں کہا پتر اعلی حضرت بریلوی لکھ گئے اعلی حضرت کول سوال 28ویں جلد وچ سوال ہویا کہ جناب حضور محبوب سبحانی دے قدم دے بارے تہاڈا کی خیال ہے اگر کوئی نہیں مندا اعلی حضرت فرمایا میں دے تے مسئلہ ودانا تے نہیں چاہتا کفر اسلام دی جنگ نہیں چھیڑنا چاہتا حضرت بڑی توجہ والی بات ہے اعلی حضرت کتنی وڈی گل لکھی آپ نے فرمایا میں اس پر کہنا کچھ نہیں چاہتا لیکن یہ یاد رکھے کہ خصوص کا انکار انسان کو نصوص کے انکار کی طرف لے جاتا اللہ کیا بات ہے سبحان ایسا جملہ ہے جڑا کسی فقیر نے نہیں لکھا خصوص کا انکار انسان کو نصوص کے انکار کی طرف لے جاتا ہونے دے تے میں مثال اج دے وقت دیاں دیواں تے نہیں مکتیاں ایہو جہے لوگ ذلیل ہوئے جدوں امام اعظم دا انکار کیتا تے اج ممتاز حسین قادری دی گل دا بھی انکار کر بیٹھا اللہ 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 پوری امت خطر اے ساڈے علماء مشائخ نہیں بیٹھے سٹیج بھرے ہویا لاہور دیکھو شور دیکھو پنڈی دیکھو ساڈے سٹیجاں تے چمک دے ستارے تے سورج بیٹھے اے سارے کہندے غازی دا عمل ٹھیک ہے تے تو اٹھ کے کہنا جناب غازی قاتل ہے تو کدے کول پیسہ کھادا سانو دس تے صحیح نا تو در رسول تو نہ رجے اجے اللہ کون دیتا ہے دینے کو منہ چاہیے ہمارا نبی حضرت مفتی صاحب نے جناب میرات لکھیا فرمایا خود دیں اور خود کہیں میرے منگتے کا بھلا ہوتا ہے ایک کائنات کوئی بھی نہیں کہندا خود دے من تے کہنا تیری مہربانی تو لین تے آیا یار کم از کم ایک کائنات کون کہندا یہ صرف حضور دی ذات کہہ سکتے حضور فرما سکتے سبحان اللہ واہ کیا جود و کرم واہ دا مطلب ہی منہ کھل گیا بس جی بس ہو جائے نا بندے دی پنجابی کہندے نے واہ تے اعلی حضرت ہدایت کے بخشش شروع ہی کی تھی واہ کیا جود و کرم ہے شاہ بتا تیرا نہیں سنتا ہی نہیں مانگنے والا تیرا